اور ایمان والوں مخاطب کر کے چند چیزاں تو رب العالمین نے منع فرمایا ہے۔ انہوں نے جو پہلی چیز کہ ایک دوسرے دا مذاق نہ اڑاؤ، اور مردوں نے بھی منع فرمایا تے عورتوں نے بھی مرد بھی ایک دوسرے دا مذاق نہ اڑان اور عورتاں بھی ایک دوسرے دا مذاق نہ اڑان۔ اور رب العالمین نے دونوں دے متعلق فرمایا کہ تسی نہیں جان دے، ہو سکتا ہے اس دی انتہائی جڑی زندگی ہے وہ تواڈے نالوں بہتر ہوے، خلوت دی زندگی تواڈے نالوں بہتر ہوے، وہ عمل دے اندر تواڈے نالوں بہتر ہوے، تسی تے بظاہری جڑی ظاہری ہے یہ چیز دیکھ رہے ہو نا، ظاہری لباس دیکھ رہے ہو، ظاہری اس دا حسن و جمال دیکھ رہے ہو، ظاہری اس دا رنگ و روپ دیکھ رہے ہو، ظاہری اس دے مال و جات تے تواڈی نظر ہے، لیکن نہ تے رنگ و روپ دے اندر اللہ دی بارگاہ دے اندر کوئی تقوی ہے، یعنی رنگ و روپ دے نال رب العالمین دی بارگاہ دے اندر کوئی مقام اس دی کوئی حیثیت نہیں ہے، نہ تے لباس دے اندر اللہ دی بارگاہ دے اندر لباس دی وجہ دے نال کوئی بندے نو مقام ملدا ہے، نہ ہی مال و دولت دے نال اللہ دی بارگاہ دے اندر کوئی مقام ہے کہ اے مالدار ہے اے غریب نالوں بہتر ہے، اے رنگ دا چٹا ہے اے کالے نالوں بہتر ہے، ایندا لباس قیمتی ہے، دوسرے دا لباس جڑا ہے وہ ہلکا ہے، وہ پرانا ہے اور وہ سستا ہے تے اے اون دے نالوں بہتر ہے۔ فرمایا نہیں، تسی بظاہر چیزاں نو مد نظر رکھے ہے، لیکن تانوں کی پتہ ہے کہ اس دے دل دے اندر اللہ رسول دی کتنی محبت ہے۔ ہو سکتا ہے کہ تواڈے نالوں زیادہ اپنے محبوب دے نال محبت کرنے والا ہوئے، ہو سکتا ہے تواڈے نالوں زیادہ عمل دے اندر نیک اعمال دے اندر تواڈے نالوں زیادہ تقوی والا ہوئے، نیک اعمال دے اندر زیادہ رب العالمین دی بارگاہ دے اندر گڑ گڑان والا ہوئے، اور اللہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے احکامات تے عمل کرنے والا ہوئے، تسی نہیں جان دے۔ تو فرمایا کہ جس وقت تسی کسے دی خلوت انہوں نہیں جان دے، کسے دے دلی معاملات انہوں نہیں جان سکتے، کسے دی نیت انہوں نہیں پرکھ سکتے، تے پھر اللہ دے اس حکم تے عمل کر دے ہویا کسے دا مذاق اڑانا چھڑ دیو کہ میرے رب نے فرمایا کہ ہو سکتا وہ تیرے نالوں بہتر ہوئے۔